اساں بغیر لالچ تو اور تسی نال مل جاؤ گے تو انشاءاللہ ہر گھر دے بچے نمازی بنن گے، قرآن پڑھن گے، حضور دا فرمان پڑھن گے، اور صرف پنڈ تک اساں محدود نہیں رہنا، اسی حضور دا ذکر گلی گلی اچ کرنا ہے۔ اللہ اکبر۔ لہذا میں تے اللہ دا حکم من دیا ہویا پڑھ کے علاقے چاہو تو میں علاقے چ آ گیا جلال پور بٹھیاں جامعہ جلالیہ مرکز اہل سنت دے اندر صبح 8 تو 12 تک جڑے بچے عالم دین بن رہے ہیں انہاں نوں میں اتھے پڑھانا وا۔ وہ بچے عالم بن رہے ہیں پہلے سال تو تے انہاں 8 سال میرے کو پڑھنا ہے، اور انہاں علماء بن کے عالم دین بن کے تو حضور دے ہر جگہ تے چرچے کرنے۔ لہذا جی تسی بھی چاہندے ہو نا بس ساڈے بچے بھی عالم دین بن جان، حافظ قرآن بن جان، لہذا اپنے بچیاں نو درس داخل کراؤ، اسی انہاں نے حفظ بھی کراواں گے، عالم دین بھی بناواں گے۔ سونے ہو نہیں جے یقین تے لاہور بڑے بڑے مہنگے علاقے نے بیریا ٹون تے ڈیفینس ورگے، اوتھے قبرستان جا کے تک لو، او بابے جنہاں کوٹھیاں تے بنگلے دے کے قبراں نو وڑ گئے نے، اج انہاں دیاں قبراں تے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں۔ سونے آج بچے نو حافظ بنا جڑسیں کم از کم ان جنازہ تے پڑھانا ہوندا ہونا ہے نا۔ اور جیڑی اولاد تیرا جنازہ نہیں پڑھ سکتی نہ اولاد ہوئے اندر نالوں تے وہ چنگے۔ اولے گناہ والد ہے جس نے اولاد نو پکڑ کے انہاں بھی ٹائم نہیں دیتا کہ پتر میرا جنازہ تے پڑھن واسطے یاد کر لے۔ اپنے گھراں دے بچیاں نمازی بناؤ، قرآن پڑھاؤ، عورتاں نو باپردہ رکھو، بچیاں نکڑیاں نے سکول پڑھدیاں نے، مدارس پڑھدیاں نے، انہاں نو دینی تعلیم بھی دلاؤ۔ ساڈا مقصد اور ساڈا ذہن اور ساڈا نظریہ گھر گھر دے اندر اللہ دا قرآن پہنچانا ہے، اور تسی مل کے اپنے گھراں چوں غیر شرعی رسماں ختم کر کے بچیاں نے بھی قرآن پڑھاؤ، بچیاں نے بھی قرآن پڑھاؤ، خود بھی نمازاں دی پابندی کرو۔ حقیقت دے اندر میلاد مصطفیٰ ایندا نہ ہے۔ حضور فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز جدو امتی پڑھدا ہے حضور دی اکھاں ٹھردیاں نے۔ سونیا اے تصویر دا دوجا رخ ویکھ، جدو تو نماز نہیں پڑھدا تے حضور دی اکھاں دکھ دیاں نے۔ میں آکھیا فٹے منہ ایسے عاشق دا جڑا اور دن نے 5 واری حضور دی اکھاں دکھاندا ہے، موڑ آندا ہے عاشق رسول میں۔ کوئی صحابی اٹھ کے قبر چ آ جائے تے مار مار کے لتر ساڈا کچومر کٹ چھڈے، او تسی آندے ہو سانو حضور نال پیار ہے، دن نے 5 واری تے حضور دی اکھاں تسی دکھاندے ہو، گستاخ تسی ہو یا فرانس والے۔ لہذا نویاں نویاں گڈیاں تے نویں نویں پٹولے انہاں دے پیچھے نہ ٹرو۔ حقیقت اے ہے کیسی خوشی بھی کرنی ہے تو قرآن و حدیث تے شریعت دے دائرے چ رہ کے، اساں میلاد بھی منانا ہے تے شریعت دے دائرے چ رہ کے۔ لہذا میلاد دے موقع تے ڈھول ڈمکے کرنا، کنجریاں نچاڑیاں، مختلف جڑا ہے وہ آتش بازی شروع کر دینی، ان دی اجازت میرا اللہ اور اللہ دے محبوب نہیں دیندے، تے جن دی اجازت اللہ دا قرآن تے حضور دا فرمان نہیں دیندا سنی او نہیں کردے۔ لہذا خوشی نو آڑ بنا کے تے غیر شرعی رسماں ساڈے ذمے سونے آؤ نہ لایا کرو۔ اسی کو نہیں آندے کہ بیبیاں بندے کٹھے درباراں دے بان، اسی نہیں آندے کہ اے ڈھول ڈمکے اگے کہ گڑولیاں جڑیاں نے چلنیاں شروع ہو جان، اسی آنے کہ سونے او مسجد چاہو، نماز دے ٹائم نماز پڑھو، قرآن دے ٹائم قرآن پڑھو۔ اوہ جدو ماہ ربیع الاول شریف آوے تے میلاد دے وقت حضور دا میلاد منایا کرو۔ اے جی حقیقت اے پانی ہوندا ہے نا اون تے جگ بن جاندی، بلبلے ہوندے نے سونے بلبلے وقتی تے سونے لگدے نے، وقتی ٹائم وہ بلبلے سونے لگدے نے، 1-2 سیکنڈ تو بعد بلبلا ٹوٹ جاندا ہے۔ بلبلے دی لیکن ہے اس قائم نہیں رہنا، حقیقت تھلے پانی ہے، پانی قائم رہنا ہے۔ تے حقیقت پسند کرو، حقیقت ال آؤ، اے غیر شرعی رسمہ چھوڑ کے جڑا میرے رب نے حکم فرمایا تو حضور نے فرمایا اون دے تے عمل کرو، اللہ بھی راضی ہوئے گا، حضور بھی راضی ہو جانے گا۔